اوے شالا کوئی یتیم نہ ہوئے مجمع رو رہے ہیں بزرگ رو رہے شالا کوئی آج تیری بیٹی نو کوئی تھپڑ مارے تو آنا میں تیرے وچوں نہ گی جاواں گا تیری بیٹی نو کوئی گالی دوے تو برداشت نہیں کردا تو حوصلہ نہیں رکھدا میں کہنی سکینہ تیرے مقدرہ تو سلطانی قربان ہو جائے آج شمر چڑکا مارتا رہا ہے سکینہ روندی رہی ہے سکینہ تڑفدی رہی ہے رو رو کے بھی آندی ہے آج اٹھی جا بابا ویکھ ذرا ہائے آج اٹھے جا بابا ویکھ ذرا تیری دی روندی ہے ٹر پیا آج اٹھے جا بابا دیکھ ذرا تیری دی روندی ہے ٹر پیا اے چڑی کا شمار جو مار دسی اے چڑی کا شمار جو مار دسی اے سیم کے اوتھے پہ جاندی اے سیم کے اوتھے پہ جاندی اج سفراں وچ اے رول گئیا اج سفراں وچ اے رول گئیا کسے آکے سینے نہیں لایا تیری دی بابا اج روندی ہے تیری دی بابا اج روندی ہے مینوں بابا یاد تیری اج آندی ہے جناب سکینہ ٹر پئیاں قافلہ تیار ہو گیا آل نبی دا قافلہ چلدا جا رہا ایک رستے وچ بستی آئی ہے ایک بی بی بننے آئی انہیں آکھیا ویکھیا قافلہ بڑی دوروں آ رہا ہے بڑا سفر کر کے آ رہا ہے بی بی نے شمر نو پوچھیا اے ساری کدین اے ساری کدین شمر کہن لگا بی بی یہ باغیاں دے سر نے بی بی کہن لگی لان دیا جھڑے باغی ہوندے نے او قرآن نہیں پڑھ دے جھڑے باغی ہوندے نے قرآن نہیں پڑھ دے سر حسین دس گیا ہے اسی باغی نہیں اسی سید زادے آئے ہائے زندہ جڑے باغی ہوں سر قرآن نہیں پڑھ دے سر حسین پورے رستے وچ میرے امام دا سر قرآن پڑھدا رہا کہ نہیں بولو پڑھیا کہ نہیں پڑھیا پڑھیا ہے نا تے مردہ بھی قرآن پڑھ دے پتہ لگ گیا حسین زندہ ہے میرا حسین ہوں توجہ کرو قافلہ چلدا جا رہا بی بی آ گئی اگے بی بی کہنے لگی کہ اس قافلے دا مہاری کون ہے انہاں کہا جی او سجاد ہے عورتاں وچوں انہاں کہا جی او سامنے بی بی برکھا جنہیں بہنے ہوئے ہے نا او اس قافلے دی محرن ہے بی بی آئی او دے کول آ کے کہنے لگی تھی یہ قافلہ بڑی دوروں آیا ہے مینوں لگدا کسے تانوں لٹ لیا ہے کسے نے ظلم دی انتہا کر چھٹی ہے تواڈے نال تھی یہ اے میں پانی دا پیالہ لے کے آئی ہوں اپیلا پانی جناب زینب دی اکھاں چتھرو آ گئے رو کے کہنے لگی اماں ان شہر گزر دے آئے ہیں انہیاں بستیاں گزر دے آئے ہیں کسے سانو پانی نہیں پوچھیا اماں جی تو انو کی میں خیال آیا پانی پلان دا جدو اینی گل کیتی نا تے مائی رو پئی رو کے کہنے لگی جی میں جنہ مالکاں دے گھر کام کر دی رہی ہیں نا انہاں مالکاں نے مینوں تربیت دیتی سی کہ کوئی مسافر آیا نا تیرے بوے اگوں تو انہاں نو پانی ضرور پیا چھڑی انہاں نو پانی ضرور پیا چھڑی کوئی مسافر قافلہ تیرے کولو گزریا انہیں کہا اس دن تو لے کے آج تک جدو بھی کوئی قافلہ گزر دینا تو میں انہوں نے پانی ضرور پہ نہیں اور تو کچھ نہیں کر سکتی ماڑی ہاں
کمزور ہاں غریبنی ہاں لیکن پانی ضرور بیانی ہاں۔ جناب سیدہ زینب سلام اللہ علیہ آپ فرمان لگی ہیں بی بی تو کدے کار کم کر دی رہی ہیں، کہڑے شہر کم کر دی رہی ہیں؟ انہیں آخیا تھی یہ میں مدینے شہر کم کر دی رہی ہیں۔ جدو مدینے دا نہ آیا جناب زینب نے بڑا صبر نو تھم کے رکھیا، اترو نہیں ہون دیتے۔ اچھا بی بی مدینے کم کر دے رہے ہو؟ جی تھی یہ میں مدینے نگرانی رہی ہوں۔ بی بی اس بی بی دا نام کی جدے کار تسی کم کر دے رہے ہو؟ کہنے لگی میں برتن بھی دھونی سا، میں کپڑے بھی دھونی سا، میں اس ویڑے دا جھاڑو بھی دھونی سا، کرنی سا، سارا کچھ کرنی سا۔ اس مالکن دا نام کی ہے جدے ویڑے تسی نوکر بن کے رہی ہوں؟ انہیں آخیا اس بی بی دا نام سیدہ فاطمہ الزہرا، وہ محمد مصطفیٰ دی بیٹی ہے، ساڑھے نبی دی بیٹی ہے، مولا علی دی زوجہ ہے۔ جدو ماں دا نام آیا نا بابا پردیساں ویچ سر حسین نیزے تے انہیاں مشکلہ ویچ سیدہ زینب سلام اللہ علیہ جدو ماں دا نام سنیا نا جناب زینب نے نا بی بی نو کول بلا کے کیا بی بی جدو تو اتھے کام کر دی دئی ہیں تیری مالکن دے بچے بھی ایسن؟ انہیں کہا جی ایسن پر انہاں بچیاں ورگا کائنات اندر بچہ کوئی نہیں۔ جناب سیدہ زینب سلام اللہ علیہ رویاں رو کے کہنے لگیاں بی بی میں نہ داستے صحیح ہو دے پتر کنے سن تیاں کنیاں سن، ایتھے جملے لے جائی جدو اینی گل کی تھی نہ تیاں کنیاں سن۔ بابا جی بی بی دیاں چیخاں نکل گئیاں نی کہن لگی نہیں دیئے منوں نہیں پتا تو کون ہے، پر جدو میں مدینے کم کر دی رہی ہوں جنہ سیدان دیا میں باروں جاندیاں دئیاں جنہ دے میں کپڑے دون دی رہی ہوں جنہ دے میں برتن دون دی رہی ہوں نہیں دیئے وہ دے دو پتر سین ایک دا نام حسن ایک دا نام حسین نہیں دیئے وہ دیاں دو شہزادیاں سن ایک دا نام زینب ایک دا نام ام کلثوم۔ بی بی زینب کہنے لگیاں بی بی جی انہاں نو کھڈاندیاں بھی رہیاں عرض کیتی ہاں دیئے جدوں زینب روندی سی میں جھک کے سینے لاندی رہی ہاں میں زینب دا جھولا جلاندی رہی ہوں میں زینب نال پیار کردی رہی ہوں میں زینب دا متھا جمدی رہی ہوں میں حسین نو لوریاں دیندی رہی ہوں میں حسن نو لوریاں دیندی رہی ہوں۔ جناب زینب نے نہیں دسیا میں کون کہنے لگی نہیں دیئے تو کون ہے جڑا اینا پتا بھی پوچھنی ہے جڑی میری بی بی دیاں دا بھی پوچھنی ہے۔ جناب زینب کہنے لگیاں بی بی جی اگر آج زینب توڑے سامنے آ جائے نہیں بی بی زینب نو پہ جان لمیں گی رب کعبہ دی قسم سیال کوٹیا جملے لے جایا رہے اس بی بی نے جناب زینب دے منہ دے ہاتھ رکھ لے آئے کہنے لگی دیئے میں تنو مسافر سمجھ کے کچھ نہیں آکھیا آج تو بعد نہ پاکاں دا نہ بزاراں وچ نہ لوی انہاں سید زادیاں دا ذکر چونکاں وچ نہ لوی میں معاف نہیں کران گی وہ میری سید زادیاں آنی وہ سیدہ خدیجہ الکبریٰ سیدہ فاطمہ دیاں لاڈلیاں نے وہ پردے دارانی اللہ دی عزت دی قسم سیال کوٹ وچ بہن آلیا جناب زینب نے بی بی نو جفا مار لیا کہن لگیاں بی بی کی ہوئے گا فرمان لگی دیئے کہ او شہزادیاں دا نام لیا قیامت آ جانیاں اینا لوگاں دے سامنے بی بی دیاں دے نانا لئی جناب زینب کہن لگی بی بی او دیاں جے بازاراں وچ آ گئیاں آکھن لگی خبردار انج دا جملہ نہ بولے آجے رب کعبہ دی قسم رون آلیا جملے لے رہی ہے تیریاں اکھاں نمی ہو گئیاں نے جناب زینب نے جدوں پردہ ہٹایا ہے کہن لگے بی بی منوں پہ جان میں او مدینے علی زینب میں او فاطمہ دی
लत्ते जिगारा असी बाजारां च आ गईयां क़यामत कोई नहीं आई आसमान कोई नहीं फटिया अली दियां दियां बाजारां च आ गईयां ने अली दियां दियां कूफे दियां बाजारां च आईयां ने इन्नी गल की बीबी ने आसमान वाले चेहरा कर लिया रो के कहंदी है मालिका हे मंजर वेखण तो पहला मैनू मौत दे दे मैं ज़हरा दियां दियां इंज नहीं वेख सकदी मैं हुसैन इंज नहीं वेख सकदी मियां साहब आंदे ने दुखिए दी गल है दुखिया जाने ते सुखिए नौआ की खबरां है बाप जिन्हां दे है बाप जिन्हां दे है बाप जिन्हां दे है मौत ने मारे थे रोंद नी तके तकी कबरां मेरे इमाम दा काफिला जारी है शाम दी तरफ काफिला जा रहा है रब्बे काबा दी कसम है ओए मेरे हुसैन नु सलाम करन आलिया मेरे हुसैन दे गम च अथरू वगाण आलिया जदों काफिला यजीद दे दरबार पहुंचन लगा है शिमर कहन लगा यजीद हुसैन दा काफिला आ रहा है इमाम दा काफिला आ रहा है बाबा जी एक रात सैयद ज़ादियां नु शाम दे चौक अंदर बैठाया गया है उन्हें आखिया दिन चढ़ेगा यजीद का दरबार खुलेगा फिर हुसैन का काफिला अंदर आएगा हजरात जुमले ले जाया रे जदों दिन चढ़िया जे सैयदा का काफिला यजीद के सामने आया इत्थे जुमले सुनने नहीं यजीद कहन लगा सजाद हुसैन किथे अली अकबर किथे ओनो मुहम्मद किथे हजरात जुमले ले जाए तकरीर मुकन लगी या जुमले ले जाए इमाम ज़ैनुल आबिदीन फरमाते ने यजीद की आना है आंदा वेख मैं तेरे बाप हुसैन को जंग जीत गया तेरा बाप हुसैन जंग हार गया है इन्नी गल की थी उधरों मुअज्जिन ने अजान पढ़ी है जब मुअज्जिन ने अजान शुरू की थी अल्लाह अजान दियां आवाज़ां आईयां सुन जाई इधरों अजान दियां आवाज़ां आईयां ने हुसैन दा पुत्र यजीद दे सामने खला गया है फरमाया यजीद तू आने मैं जित गया हुसैन हार गया है जे मां दा पुत्र है फिर मैनू दस दे जेड़ी अजान विच जेड़े मुहम्मद दा नाम लिया है ओ तेरा नाना है या साडा नाना हुण दस ए जिहड़ी अजान विच अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह ए जिहड़ा नां है ए मुहम्मद कौन है उत्थे यजीद दा सिर थले डिगा कहन लगा जी ये तो तुहाडा ही नाना है फरमाया फिर मन जा अज भी अजाना विच साडे नाने दा ही नाम लिया जा रहा है तेरे बाप दा नाम नहीं तेरे दादे दा नाम नहीं तेरे नाने दा नाम नहीं क़यामत तक अजान होंदी रहेगी हुसैन पाक दा अलम बुलंद होंदा रहेगा यजीद जारी जंग जित के भी हार गया कि नहीं हरया बोलो हार गया हुसैन नेज़े दी नोक ते चढ़ के भी जंग जित गया रब्बे काबा दी इज्जत दी कसम है जदों इन्नी गल की थी ना कहन लगा सजाद जे मैनू फितने का डर ना होंदा तो मैं तेनों इत्थे ही शहीद करवा देना सी आप फरमाते हैं असी कभी मौत को डरे ही नहीं असी कभी मौत कोलों अली दा खून होवे तो मौत को डर जाए आए हाय हाय शेरे खुदा दा खून होवे बाबा तो मौत को डर जाए ये नहीं हो सकता अच्छा कहने लगा फिर मेरे इमाम ने फरमाया तू झूठा है तू दगेबाज है इन्हें कुछ दिन काफिला उत्थे रख के ना अपने कोल इन्हें फिर जनाबे वाला मदीने की तरफ काफिला रवानगी कर दी कि जाओ इन्होंने मदीने छड्ड आओ
یہ قافلہ مدینے آیا بابا جدوں مدینیوں ٹورے سن تے قافلہ کیویں سی میں تمہیں پہلے جمعے سنایا سی نا اج 5-6 جمعے ہو چلے نے سانو واقعہ کربلا بیان کر دیا کوئی ایک جمعے دی گل نہیں 1.5 مہینہ ہو چلا ہے ادھر جملے لے جائیں تو میں تفصیلاً شہادتاں پیش کیتیاں نے جدوں قافلہ مدینیوں ٹریا سی ادو کی حالت سی اج جدوں قافلہ کربلا والا واپس مدینے آیا ہے زینب نانے دے روزے تے سب نالوں پہلا جا کے ہاتھ بن کے عرض کیتی نانا ویکھ لے زینب سب کچھ دے آئی ہے میں تیرا قرآن بھی بچا کے لین دی میں تیری اذان بھی بچا کے لین دیا میں شریعت بھی بچا کے لین دیا نانا سب کچھ قربان ہو گیا ہے پر تیرا اسلام بچ گیا ہے تیرا قرآن بچ گیا ہے آخری باری نذرانہ عقیدت پیش کریے کربلا دے سیدانوں ہیں کائنات دے وارثانوں جنت دے وارثانوں ایویں تے نہیں سن کسے علل اعلان گل کیتی جڑا عظمت آل نبی بھول گیا وہ عظمت آل نبی بھول گیا وہ نبی دی عظمت بھی بھول گیا خدا دی عظمت بھی بھول گیا بھائیوں دے بابا جی علل اعلان بونگے دی جامعہ مسجد چ بیٹھ کے سلطانی کہہ رہے آئی عظمت آل نبی بھول نہ جانا لوگا جدا ہاتھ سلامت ہے ایک باری مولا علی دے پتران دے نا دے بلندی کر کے آنکھوں عظمت آل نبی بھول نہ جانا لوگا عظمت اجران الا المودۃ فی القربى عظمت جدا ہاتھ بلندی اللہ تنو مدینے لے جائے اللہ تنو کربلا دی زمین تے لے جائے اوتھے بھی مل کے آنکھیں عظمت لے نبی بھول نہ جانا لوگا دیکھنا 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 رکھی باتوں میں نیانا لوگا نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری اے او آلے جدے بارے قرآن بولے ہے جدے بارے نبی دا فرمان بولیا ہے اے ذکر نہیں مک سکتا مولوی مک سکتا ہے